صحابی یعلا بن مرہ رضی اللہ تعالیٰ نو بیان کر دے ایک ہاتھ نبی پاک دا حسین دی تھوڑی تے دوجا ہاتھ گدی تے نبی پاک ہونٹ چمی جاندے رخسار چمی جاندے بوسے لے کے امام کائنات نے صحابہ کرام دی طرف مخاطب ہو کے فرمایا اور میرے او ساتھیو حسین منی وانا من الحسین حسین میرے وچوں میں حسین وچوں حسین میرا خون ہے امام کائنات فرماندے نے لوکاں دیاں لڑیاں تے نسلاں پتراں چوں اگے چل دیاں نے اللہ پاک نے میری نسل میری بیٹی فاطمہ چوں اگے چلائی ہے میرے پاک پیغمبر حسین نو بوسے لے کے فرمائی جاندے حسین منی و انا من الحسین اور امام کائنات کی فرماندے نے حسین میری اکھیاں دی ٹھنڈ نالے چین میں و حسین وچوں میرے چوں حسین اے جویں دا سپیکر ہے نا پیارا سونا سپیکر اے دے اندر صرف مفتی صاحب تقریر کر سکدے نے مفتی صاحب قاری عبداللہ طیب صاحب حافظہ اللہ تعالی وہی خطاب کر سکتے نے میرے ورگا بندہ انج دے سپیکر کتھوں بیان کر سکتا ہے بس میں کوئی ترلا ہی کراں گا تواڈے سامنے ادھر میری طرف ویکھنا امام کائنات فرما رہے نے حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چین میں و حسین وچوں میرے چوں حسین اللہ دی سو اے میرے نبی دا کہنے بیڑے وچ نانے نال کھیڑ دا حسین رضی اللہ تعالیٰ نو علی دا پیارا ایتے فاطمہ دا چین بیڑے وچ نانے نال کھیڑ دا حسین رضی اللہ تعالیٰ نو حسن پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے حسین پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے کڑیاں چاواں دیاں رب نے وکھائیاں نے ویڑے وچ ویر نو اور ویڑے وچ ویر نو کھڑاندی ایک بہن علی دا پیارا ایتے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین رضی اللہ تعالیٰ نو امام کائنات فرماندے نے حسین منی و انا من الحسین ایک گل اور کہیے حضرات ایک گل بڑی کمال جے میرے آقا بوسے لے رہے فرمایا اے میرے اللہ اس نواسے حسین نال مینوں بڑا پیارے بڑی محبت ہے اے میرے اللہ تو بھی میرے نواسے حسین نال محبت فرما اے میرے اللہ مینوں اپنے دوترے نواسے نال بڑا پیار ہے تو بھی محبت فرما تے نبی پاک نال یہ گل اور کر دینے فرمایا اے میرے اللہ جیڑا بندہ میرے نواسیاں نال پیار کرے میرے نواسیاں نال محبت کرے تو انہوں اپنا محبوب بندہ بنا لے امیاں رب دا قرب چاندے ہو اللہ پاک دی محبت چاندے ہو پھر حسنین کریمین دی محبت اپنے دلان دے اندر بسا لو اے نبی پاک دی دعا اے میرے اللہ جڑا حسنین کریمین نال محبت کرے انہوں اپنا محبوب بندہ بنا لے اور میرے آقا فرماندے نے نواسیاں جو بہترین نواسا حسین رضی اللہ تعالیٰ نو